رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کیے رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کیے حسین دی ماں نبی دی دیئے اجے بھی پوچھنے حسین کیے حسین گودے نبی چپلیا ایو تیسرا امام جلیا حسین گودے نبی چپلیا ایو تیسرا امام جلیا حسین پنجتا پاک دا پنجواں جیے اجے بھی پوچھنے حسین کیے حسین پنجتا پاک دا پنجواں جیے اجے بھی پوچھنے حسین کیے ہیران نے سب یزید ڈولے بغیر دھڑتے حسین بولے ہیران نے سب یزید ڈولے بغیر دھڑتے حسین بولے شہیداں دی ایو زندگی اجے بھی پوچھنے حسین کیے شہیداں دی ایو زندگی اجے بھی پوچھنے حسین کیے نایا کھی پیاسا اے پیر میرا مجبور بھی نہیں شبیر میرا نایا کھی پیاسا اے پیر میرا مجبور بھی نہیں شبیر میرا خدا دی ہے شیخ حسین دیئے اجے بھی پوچھنے حسین کیے خدا دی ہے شیخ حسین دیئے اجے بھی پوچھنے حسین کیے رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کیے حسین دی ماں نبی دی دیئے اجے بھی پوچھنے حسین کیے اللہ رب العالمین دی حمد و ثنا و بعد کریم آقا علیہ السلام دی بارگاہ دی اندر ہدیہ درود و سلام دا نظرانہ پیش کرن تو بعد رب ذوالجلال دی بارگاہ دی اندر دعا گو اللہ تعالی جملہ حق بیان دی اللہ توفیق عطا فرمائے عزت والے رسول دا صدقہ مالک حق سن کے سنا کے اللہ عمل دی بھی توفیق عطا فرمائے حضرات گرامی
گزشتہ جمعۃ المبارک دے اندر جو وعدہ کیتا سی انشاءاللہ ہوں دے ہی وعدے دی پاسداری کردے ہوئے ہیں انشاءاللہ کربلا دوں کوفے دوں موصل دوں دمشق اور دمشق دوں مدینہ شریف انشاءاللہ اے مختصر جے ٹائم دے اندر انشاءاللہ میں ساریاں گلاں سناواں گا عزیزان محترم اللہ رب العزت دا پاک قرآن وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ ہی اموات بل احیاء وَلَكِنْ لَا تَشْعُرُونَ فرمایا جڑے لوگ اللہ دی راہ وچ قتل کیتے جان شہید کیتے جان انہاں نوں مردہ نہ آکھو بلکہ اس زندہ نے تواڈیاں عقلاں اے شعور نہیں رکھ دیاں دوسری سائیڈ والا قرآن دے جائیے نا چوتھے پارے دے اندر اللہ رب العزت نے فرمایا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ اس جگہ تے خالق کائنات رب العالمین نے فرمایا کہ لوگوں جڑے لوگ اللہ دی راہ وچ قتل کیتے جان شہید ہو جاندے نے انہاں نوں مردہ نہ آکھو بلکہ بل احیاء عند ربہم یرزقون انہاں نوں اللہ دے ہاں رزق بھی عطا ہوتا ہے اللہ دے ہاں انہاں نوں رزق بھی دیتا جاندا ہے کھاندے بھی ہیں تو تواڈی عقل شعور نہیں رکھ دی تواڈی سمجھ اتنی سینس نہیں رکھ دی کہ تسی اس گل نوں سمجھو کیویں زندان اس واسطے وہ زندہ کیویں نے آؤ ذرا حسین پاک دی زندگی ال ویکھنے ہیں امام علی مقام حضرت امام حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دین خاطر تن من ہر چیز قربان کرتے تھے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دین دی خاطر بچے قربان کر دیتے اپنا کنبہ سارے دا سارا قربان کر چھڑیا حتیٰ کہ اپنے آپ نو ہی نہ بچایا جو کچھ حسین دے کول سی عرض کی تھی مالکہ تو منگدہ جاؤ حسین آج دیندہ جائے گا جو تو کہیں گا اوہو حسین آج تینوں دیندہ جائے گا تیری راوچ ہر چیز قربان کردہ جائے گا علی اصغر منگے گا دے چھڑاں گا آنو محمد منگے گا دے چھڑاں گا ویردی نشانی جناب قاسم منگے گا دے چھڑاں گا شبیہ مصطفیٰ بھی منگے گا اللہ دے چھڑاں گا اللہ جے حسین دی جان بھی منگے گا حسین اپنی جان دے تو بھی درگیز نہیں کرے گا حسین اپنی جان بھی دے چھڑے گا صرف ایک کوئی شرط سی کہ ان دی آن رہ جائے ان دی شان رہ جائے لٹی جائے پائیں چھوک حسین دیا جیارو زندان نانے دا اسلام رہ جائے نانے دے دین زندہ رکھڑ واسے اپنا تن من ہر چیز قربان کر چھڑیا صرف ایک گل دی خاطر کہ رسول اللہ دا دین زندہ رہ جائے رسول اللہ دے دین دی خاطر تے آج سانوں بھی کوشش کرنی چاہیے کہ جنی جو کہ اسی اہم رسول اللہ دے دین واسطے سی سانوں بھی کچھ نہ کچھ کرنا چاہیے مصطفیٰ دے دین دی خاطر اگر مال دی ضرورت تے اسی اپنا مال قربان کریے اگر سانوں جانہ دی ضرورت دی اسلام نو تے اپنی جانہ بھی اسی قربان کرنے واسطے تیار ہاں تو اس واسطے رسول اللہ دا دین جنہاں نے رسول اللہ دے دین دے نام دے اپنی جانہ دیتیاں اپنے تن من قربان کیتا پھر تا قیامت انہاں دا ذکر انہاں نو اسلام نے بلند کر چھڑیا دین نے انہاں نو ہمیشہ لئی بلند کر چھڑیا ہوئے آؤنا اللہ اکبر کبیرہ من اللہ جبال مدینہ دے دائنار حسنین دے نانا زہرہ دے بابا نار پیار کرنے والوں آقا حسین علیہ السلام میدان کربلا دے اندر شہید ہو گئے نے ادھر سارے شہید ہو گئے نے وقت گزردہ جا رہے آوے اللہ اکبر کبیرہ ادھر یزیدیاں نے کی کیتا ہوں تیاری کر لی ہوں اے جڑا قافلہ وے
انہوں لے کے اسی کوفے دے اندر جانا وے عبید اللہ ابن زیاد دی بارگاہ دے اندر جانا وے انہوں نے سارے نے قافلہ تیار کر لیا وے نیدیاں دے سر ٹنگ لے گئے نے آقا حسین دا سر بھی نیدے دے وے اللہ اکبر کبیرہ میرے امام علی مقام دے نار پیار کرنے والوں آقا حسین دا سر بھی نیدے دے وے اللہ دے قرآن دی تلاوت کرتے جا رہے نے جو موقع محلوی اللہ وے جویں دا موقع دی مناسبت میرا حسین قرآن دی تلاوت کردا وے اللہ اکبر کبیرہ ایسا حسین نے تلاوت کی تھی دنیا رندی دنیا تک میرے حسین دی تلاوت دا نام رہ جائے گا ایسا سجدہ کیتا وے رندی دنیا تک آپ دے سجدے دا نام رہ جائے گا اج نمازی مسجد دے اندر آندا وے فجر ویلے نماز پڑھدا ہے واپس مڑ جاندا وے پھر زور دی نماز دے اندر حاضر ہو جاندا وے پھر نماز پڑھدا ہے واپس مڑ جاندا وے ادھر عصر دی نماز دے مسجد دے اندر حاضر ہوندا وے نماز پڑھدا ہے فارغ ہوندا ہے واپس مڑ جاندا وے مغرب ٹائم بیتا ہوندا وے عشاء دے ٹائم نماز پڑھن تو بعد فارغ ہویا گھر نوں ٹر گیا واہ سخی حسین اس طرح نماز نہیں دیئے کئی صدیاں گزر گیا اج بھی حسین نماز دی حالت اندر ہے کئی صدیاں گزرن تو بعد اج بھی سخی حسین نماز دے اندر ہے اللہ اکبر کبیرہ میرے امام علی مقام حسین پاک دے نار پیار کرنے والوں میرا حسین اس طریقے دے نار آپ دا سرنے دا دے ٹنگ لے کے جا رہے نے اللہ دے قرآن دی تلاوت کی دی جا رہی ہے قرآن دی تلاوت کرتے جا رہے نے اللہ اکبر کبیرہ ایک ایسا بھی میدان آیا ایک ایسی جہاں آ گئی اے یزیدیاں کو پانی مک گیا وے جدو پانی مک گیا انہاں جڑا یزیدیاں دے اس لشکر دا جرنیل ہے انہوں بڑی پیاس لگی ہے بڑی پیاس لگی چٹگل میدان انہیں آرڈر دیتا ہے او میرے فوجیوں جلدی کرو نا میرے واسے خیمہ نصب کیتا جائے خیمہ تیار ہو گیا اے لانتی دنیا دا کمینہ خیمے دے اندر چلا گیا اے یزیدی فوجی بھی ابو اپنے خیمے لاغے بہ گئے پانی بڑا دور تو میسر سینا اس وجہ دے نارے ننے کی خیمے لگا لے ادھر نبی دیال شہزادہ رسول حضرت امام زین العابدین اے شہزاد اللہ اکبر کبیرہ میرے نبی دیال نیا شہزادیاں نے نا بی بی زینب باغ نے بی بی سکینہ باغ رضی اللہ تعالیٰ عنہ آپ نال اے ننی جی شہزادی بھی نال جا جدو ریتے ٹپیاں نے بٹھایا گیا اے چٹگل میدان جڑا سورج بھی آب و تاب دی اندر اے چٹگل میدان ریتا جڑا ٹپینے بھی تب رہنے ادھر سورج بھی اپنی آب و تاب دی اندر تبیا آیا میں اے سارے یزیدی اپنے خیمیاں دے اندر نبی دے نواسے اے دھوپ دے اندر بیٹھے ہوئے نے نبی دی آلیاں نواسیاں دھوپ دے اندر بیٹھی ہوئیاں نے وقت گزر دا گیا رہے آوے حضرت بی بی سکینہ باغ آپ نے کی دیکھا ایک اسے چٹیل میدان دے اندر ایک چھوٹا جا ٹیلے دے اتے درختے اور درختے نار جاڑی ہوندی چھا نظر آئی بی بی سکینہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دوڑیاں نے اس ٹیلے دے نار جڑی چاڑی نظر آئی بے اس چاڑی دے نار جا کے جڑا تھوڑا جا سایہ نظر آیا اس سائے دے تھلے ریت دا انہوں نے سرانہ بنا لے آئے ریتہ سرانہ بنا کے تکیہ بنا کے اس شہزادی نے جدو اپنی ٹھیک لگا کے ان دے اتے سو گئی آنے انہا یزیدیاں نے پانی پیتا پانی پین دو بعد ایک قافلہ روانہ ہو گیا ایک قافلے والیاں یاد نہ رہا بی بی سکینہ پچھے رہ گیا نے تھوڑا جا سفر گزرے آوے تھوڑا جا سفر کرن دو بعد حضرت امام حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ نے کی کیتا ہے آپ دا جڑا سر نیدے دے اتے ٹنگے آوے او نیدہ
زمین دے اندر گڑ گیا وے ایسا گڑیا بڑی ہلاؤں دی کوشش کی جا رہی ہے بڑی کوشش کی جا رہی پٹیا جائے پر پٹیا نہیں جا رہا ادھروں بڑے یزیدیاں نے کوشش کی تھی امام زین العابدین کا ودے نے اب کہتے ہیں بابا کی گل کیوں نہیں چل دے انہیں دا کیوں زمین دے اندر گڑ گیا وے فرمایا بیٹا اے جڑا تیرا قافلہ وے اس قافلے دے اندر ذرا نگاہ مارو نا جدو نگاہ ماری بی بی زینب پاک نے سارے دی حاضری لگائی ہے سارے نے نام بولے سارے نے بولے جدو بی بی سکینہ دا نام آیا آپ نہ بولیا خیال آیا جڑا چٹیل میدان ہے اس میدان دیکھ جڑا ٹیلے دے ہوتے ایک درخت سائے دے اندر بی بی آرام کر رہی آنے حضرت امام زین العابدین گئے نے بی بی زینب پاک جا رہی آنے جا کے انہوں نے نال لے آؤ اس بی بی پاک نو دیکھے آؤ ایک پردہ پوش بی بی ہے جنہی گودی دی اندر بی بی پاک آرام کر رہی آنے اللہ اکبر کبیرہ آپ آرام کر رہی ہیں پردہ پوش بی بی ہے آپ نے جدو ویکھیا نا تو بی بی زینب پاک نے گاؤں کو ود کے کیا بی بی جان تسی کون ہو تھوڑا پلا ہوئے تسی میری ساڑی اس آل دا ساڑی اس بچی دا تسا خیال کیتا تھوڑا پلا ہوئے پر اپنا دارف تک کراؤ نا اس چڑیل میدان وچ تسا آنے کے اس بچی دی خیر خواہی کی تھی کون ہو آپ نے پردہ ہٹا کے تے چہرے تو جب پردہ ہٹایا نا فرمایا بیٹی دیکھتا سی میں تیری ماں فاطمہ تیری آئی ہوں میں تیری ماں فاطمہ ماں اللہ اکبر کبیرہ جس وقت ایک گل کی تھی نا تے آپ نے وہ تے آپ دی روح سی نا جسم مبارک دا مدینہ شریف دے اندر قبرستان دے اندر سی نا جنت البقیع دے اندر آپ دے روزے دے اندر سی آپ دی روح مبارک پردہ فرما گئی ہیں آپ نے اٹھایا لے کے پھر قافلے دنار ملے اے سفر شروع ہے سفر جاری ہو ساری ایک ایسی جگہ بھی آئی ہی سائیاں دا گرجہ آیا بہت ساری منازل نے بہت ساری منزلہ نے جڑیاں تے کردے ہویا ایک حسائیاں دا گرجہ آیا حسین پاک دا سار مبارک گرجے دے نار ٹچ ہویا تو اس گرجے دے اندر زلزلہ آ گیا ایسا زلزلہ کہ وہ جڑا حسائی پادری سے نا باہر نکلیا دوڑ کے دروازے تھانی آگی کہنے لگا کون ہے جو سر نیزے دے وکھے تھے اللہ دے قرآن دی تلاوت ہو رہی ہے اللہ دا پاک قرآن پڑھ رہا ہے سر نیزے دے وکھے تر کوئی موجود نہیں یہ اللہ دا قرآن دی تلاوت ہو رہی ہے جدو قرآن دی تلاوت ہو دیا وکھیا تو عیسائی گرجا پادری کہنے لگا کون ہے ان نیزے تے چڑھ کے قرآن پڑھنے والا کون ہے آپس وچ مشورہ سی نا کہ اصل گل کسے نو نہیں دسی انہیں کہا جی باغی نے انہیں کہا نانا یہ باغی نہیں ہو سکتا باغی ہوئے اللہ دے قرآن دی تلاوت نیزے تے چڑھ کے کرے یہ کدی نہیں ہو سکتا یہ باغی نہیں ہو سکتا یہ کوئی نمازی ضرور ہو سکتا تسی باغی کہندی ہو میں انہوں باغی نہیں منتا اللہ اکبر کبیرہ جب ایک گل کی تھی نا تو پھر انہوں نے دسنا پیا انہیں کیا اے رسول اللہ دی آل ہے زہرہ پاک دے بچے نے اے حسین پاک کے سر نیزے دے ہوئے انہیں جب دیکھیں نا تو زمین پیران دھلو نکل گئی کہنے لگے جی حضرت عیسیٰ دی اولاد ہوتی اپنی اکھاں دی پلکاں جیسی بٹھان دی انہوں اپنی ہر دنیا دی دولت انہوں دے نام تو قربان کر دیں دے تو ساؤ او ظالم ہو اسے نبی دا کلمہ پڑھیا دی ان دی آلو شہید کیتی جاندی ہو اس تو بعد انہیں 80,000 دینار دے کے حضرت امام علی مقام دا سر مبارک لیا رہا دی کچھ گھڑیاں واسطے پیار کیتا زلفان سنباریاں داڑھی مبارک دے اندر کنگی کیتی حسین باغ اس وقت عشاء دی نماز دا ٹائم سی جس وقت آپ نے سر ٹکرایا نہ جدو اندے اس وقت عشاء دی نماز دا ٹائم سی اس وقت لبا وچو سبحان ربی الاعلیٰ دیاں تسبیحاں پڑھ رہے سی نیزے تے چڑھ کے بھی حسین قرآن پڑھ رہے ہیں نیزے تے چڑھ کے بھی نماز آلیاں تسبیحاں ادا کر رہے ہیں سبحان ربی الاعلیٰ جدو لیا تے صبح دی اذانہ آئیاں
ساری رات پیار کیتا زلفاں دے نال سنواریاں حسین پاک دی سر دی زیارت کیتی جو صبح تہجد دا ویلا ہویا نا اذاناں شروع ہو گئیاں اس وقت قرآن دی خاموشی ہو گئی حسین پاک دے لباں وچوں سبحان ربی العظیم اور سبحان ربی الاعلیٰ دیاں تسبیحاں پھر جاری ہو گئیاں اے حسین سی انہوں نے حسین پاک منیا گیا اللہ اکبر کبیرہ اس تو بعد وقت گزریا وہ جڑا لے کے باہر سر آیا کہنے لگا دروازہ کھڑکے ہونا کہ بھی سر واپس کیتا جائے حسین پاک دا جو سر مبارک واپس کیتا نا اس وقت اس پادری نے آپ دا کلمہ پڑھ چکے رسول اللہ دا کلمہ پڑھ کے مسلمان کہنے لگا حسین آج میرا گواہ بن جائیں تیرے نانے دا کلمہ میں آج پڑھ رہا ہوں قیامت دل دن اس گل دی گواہی ضرور دیا جی اس تو بعد پھر کی ہویا یزیدیاں دے سامنے جو سر پیش کیتا نا کہنے لگے او بے ایمانو کیسے ظالم ہو تسی اسے رسول دا کلمہ پڑھے ہے تیوں دی آل نو کٹی جا رہے ہو قتل کیتی جا رہے ہو ویکھو میرے کو ایک رات صرف حسین پاک دا سر آیا تے میں انہاں دا گرفتہ ہو کے انہاں دی اس سیرت قول فعل وال ویکھ کے میں انہاں دا غلام ہو گیا تسی پہلے تے غلام ہو کے اتنے ظالم ہو اللہ اکبر کبیرہ ہنس کے تنزیہ انداز دے اندر کہنے لگی او تینوں کی نظر آیا حسین پاک دے سر وچوں کہ جڑا تو انہاں دا غلام ہو گیا جواب آیا کہ میں بڑیاں بڑیاں کتاباں پڑھیاں نے منو آج ذکر و جملے کتاباں دے اندر وہ علم نہیں ملیا جو کچھ حسین پاک دے سر دی اج خدمت کرنا اللہ نے عطا کر چھڑے آوے میں سر وچوں قرآن دی تلاوت ویکھی اللہ اکبر کبیرہ پھر کی ہویا وقت گزردا جا رہا عیسائی بھی مسلمان ہو گیا سر نے دیتے گیا پھر حسین قرآن دی تلاوت کی تھی سر نے دیتے حضرت نے قرآن دی تلاوت پھر شروع کر دیتی اس طرح سفر جاری ہو ساری اس طرح ایک موصل دا بازار آیا موصل شہر ہے جڑا کوفے تو بعد جا کے آنا کوفے تو دمشق دے درمیان اندر اے جڑا بازار ہے موصل جڑا ایک شہر دا تھوڑا جا نقشہ رکھ دا موصل دے بازاران دے اندر جدو اے سر قافلہ جدو داخل ہویا جدو قافلہ داخل ہویا اس بعد ایک بزرگ نظر آیا بزرگ نے گھانک ود کے دیکھیا امام حسین العابدین دی بارگاہ دی اندر آن کے اندر کرتا ہے او قیدیاں گھبرانا اج قیدی تو بن گیا ہے ایک او دیاڑا بھی جدو قیدی جناب یوسف بھی بنے سی اللہ دا نبی بھی قیدی بنیا سی جناب حضرت امام حسین العابدین بولے نے آپ نے فرمایا قید یوسف دی اور قید عابد دی وچ فرق نے ہزارہ قید یوسف دی اور قید عابد دی وچ فرق ہزارہ یوسف قیدی کلا ہویا میرے نال نے پردے دارا 40 سالہ پچھوں یوسف مل پیا باپ دے بھائیاں میرا باپ قیامت تک پا گیا جدائیاں اللہ اکبر کبیرہ اس طرح ایک کوفے دے اندر میں گزر گیا ایک قافلہ چلنا اس طرح ایک ایسا جگہ بھی آئی موصل تو بعد ایک ایسی جگہ آ گئی ہے جدوں بازار دے اندر گزر ہو رہے آوے او بازار دے اندر جدوں قافلہ گزرے آوے شور شرابہ قافلے دا سنے آؤ ایک بی بی دوڑ کے باہر آئی بی بی دوڑ کے باہر آئی جب دوڑ کے باہر آئی نا کہنے لگی قافلے والے تواڈے وچ کوئی حکیم ہے طبیب ہے وہ جڑے یزیدی ٹولے دے سی انہاں جو سارے نو لالچ سی دنیا دی دولت دا وہ جو جلدی سارے نو پوچھ دی ہوئی سارے کو تکے کھاندی ہوئی جدو امام زین العابدین کو لائی نا کہ آپ نے فرمایا وہ بی بی کہنے لگی تو اڈے وچوں کوئی
ہے حکیم اور طبیب جڑا میرا بچہ بہت بیمار ہے تے مہربانی کرو نا جی کوئی طبیب ہے تو میرے بچے دی خریجت پوچھی جائے انہوں دا حال دیکھیا جائے انہوں نے بیماری نو ذرا دیکھیا جائے میرے امام نے فرمایا بی بی نہ تو اجازت تو لے لے تو تیرے بچے نو ٹھیک میں کر دوں گا جدو اجازت لئی حضرت امام زین العابدین نو کر لے کے گئی ہوگا بی بی کر لے کے گئی جدو کر گئی تھی آپ نے بچہ دیکھیا تو بچہ اس وقت وفات پا چکیا وفات ہو گیا مائی کہنے لگی شہزادے ہاں حکیم صاحب مائی نہیں جانتے سی اے آن والا نواسہ رسول ہے حسین دا پتر ہے زین العابدین ہے حضرت امام سجاد ہے جدو انہوں نے اس گل دا نہیں علم سی میرے امام دی بارے کا چرز کر دیا حضور تسی جا سکتے ہو کیونکہ میرا پتر تے اس جہان چھڑ کے چلا گیا جدو ایک گل کی تھی نا میرے امام نے فرمایا اماں اپنے پتروں ذرا بخات صحیح اور مائی کہنے لگی حضور میں تنہوں عرض کی تھی میرا بچہ دنیا تو پردہ کر گیا آپ نے فرمایا مائی ایک باری دکھونا تیرا کام ہے دنیا تے جے چلا گیا ہے تے واپس لے ہونا زین العابدین دا کام ہے تو دکھاتے صحیح نا اب ملاتے صحیح میں نے اپنے بچے دینا جدو کول گئے پردہ اٹھایا جدو ویکھیا بچہ دنیا تو پردہ کر گیا میرے امام نے حکم دیتا امام زین العابدین نے اس بچے نو حکم دیتا بچہ زندہ ہو گیا بچہ بولیا جدو بولیا نا تو مائی بڑی حیران ہوئی انہوں نے کہا بڑا بڑا طبیب ہے بڑا حکیم ہے تیری حکمت دی کیا بات ہے تو اتنا بڑا حکیم ہے وہ میرا بچہ دنیا تو پردہ کر گیا تو انہوں نے زندہ کر لیا ہے وہ جڑے تیرے نار انہیں دنیا تو پردہ کر گئے تو انہوں نے زندہ نہیں کر سکیا میرے امام نے فرمایا اماں کی پوچھ دی ہیں کہ زندہ انہوں نے کتیا جاندہ جڑے مرے ہون میں انہوں نے کیویں زندہ کران جڑے وہ پہلے ہی زندہ نہیں وہ پہلے ہی زندہ نہیں انہیں میں کیویں زندہ کران مائی کہنے لگی ہو کیویں میں انہوں دسیا کہ مائی تو اللہ دا قرآن نہیں پڑھیا اللہ دا قرآن کہندہ ہے وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ يَمْوَاتٍ جڑے اللہ دی راہ وچ قتل ہو جان وہ مردہ نہیں ہوندے بلکہ وہ زندہ ہوندے نے وہ زندہ نے اماں میں انہوں نے کیویں زندہ کرا جڑے پہلے ہی زندہ نے اللہ اکبر کبیرہ میرے امام نے جدو اس مائی دے بچے نے میں زندہ کیتا پھر قافلہ روانہ ہویا یہ چلتا ہویا دمشق دے بازار دے اندر داخل ہوں تھوڑی دیر پہلے تھوڑا جا فاصلہ سی قافلہ گھر دے کولوں دی گزر ہویا تو مائی ایک دوڑ کے باہر نکلی مائی کہنے لگی قافلے والیوں ٹھہر جائے جو میں قیدیاں دی تھوڑی جی خدمت کرنا چاہنی ہوں کہ تھوڑی اجازت ہوئے تو قیدیاں دی خدمت نہ کر لواں جدو ایک گل کی تھی نا تے وہ یزیدیاں دی طرفوں آرڈر مل گیا ٹھیک ہے اماں تو خدمت کر لائے خدمت کرن دا جدو آرڈر مل گیا مائی نے فوراں پانی لیا دا کھجوراں لیا دیا چادراں لے کے آگی سارا کچھ حاضر کیتا کرن تو بعد ساریاں دی خدمت کی تھی تو بی بی زینب پاک نے جدو ویکھیا کہ بھی سخی کرانے دیا بچی سی سخی کرانے دی شہزادی سی آپ نے فرمایا اماں تو ساڑھے نہ رینا پیار کیتا ہے اس پردیس دے اندر ساڑھا اتنا خیال کیتا ہے یا ویکھ یزیدی اگر تپلے پہ مار دینے یزیدی فوج خوشیاں پہ مناندی ہے یہ سارے دا سارا شہر خوشیاں پہ مناندہ ہے اماں تو ساڑھا اتنا خیال کیتا ہے کہ تو کون ہے اپنا تعارف تک رہا آپ نے فرمایا بیٹی کی دساں مدینہ شریف دے اندر سجدہ کائنات حضرت بی بی فاطمہ الزہرا سلام اللہ علیہا آپ دے ویڑے دے وچ نکرانی سا آپ دے گھر دی خدمت کردی سا آپ دے گھر وچ کم کاج کرنے والی میں ایک نکرانی سا تو مولا علی پاک نے ایک دن منو پتہ کی کیا سی اماں داستے صحیح بی بی نے اس مائی نے جواب دیتا ایک ویلا سی جدو حضرت مولا علی سرکار نے فرمایا بی بی تینوں میں آزاد تے کر رہے ہاں پر ایک میری گل یاد رکھی ایک ویلا آئے گا تیرے شہر وچو تیرے گھر دے کولوں دی قافلہ گزرے گا قیدیاں دا قافلہ ہوئے گا پر جدو گزرے گا انہاں قیدیاں نو خالی نہ لنگائی خالی نہ جان دیں انہاں دی خدمت ضرور کریں انہاں دی خدمت توازو ضرور کریں تے آج میں اپنے مالکان دا حکم پورا بھی کرنی ہاں اللہ اکبر کبیرہ جدو ایک گل بی بی زین العابدین بی بی زینب پاک نے جدو ایک گل سنی آپ نے فرمایا اماں دس
رستے صحیح نظر آئے انہاں گھر والیاں دا یار جدوں پردیس اندر اپنی ماں دے باپ دا بی بی زینب نے نام سنیا آپ دیاں اگاں وچوں ہنجو آ گئے اگاں وچوں ہنجو آئے کہندیاں نے اماں اے تے منوں دسنا ذرا جدوں مدینے دے اللہ میں اسم بی بی پاک دے ویڑے دے اندر خدمت کردی سے اماں اے تے دسنا ہو کیویں دا اس وقت کی حالات سی نا آپ نے فرمایا بی بی کہندی ہے او مائی نے جواب دیتا بیٹی میں دیکھیا دیکھ ننی جی شہزادی سی جن دا نام زینب سی فرمایا اندے دو ویر سی ایک دا نام حسن سی دوسرے دا نام حسین اونا شہزادیاں نے ناروی میں پیار کر دی رہی آئے او بی بی دے نار او ننی جی شہزادی دے ناروی پیار کر دی رہی آئے اونا دے نار میں بڑا پیار کیتا میں انہوں نے اپنی گودی دے اندر سلام دی رہی ماں انہوں شہزادیاں نو شہزادی نو میں سینے نار لا کے رکھیا میں انہوں نے کھلان دی رہی ماں جب بی بی زینب پاک نے گل سنی آپ دی آنکھاں میں جو ہنجوئے آ گئے فرمایا بی بی آج جو تیرے سامنے آ جائے تو پہچان لوے گی آپ نے فرمایا بی بی او بی بی جان کی دسو ننی جی عمر دی اندر میں دیکھے نے ان جو شہزادے بھی جوان ہو گئے ہوں گے او شہزادی بھی جوان ہوگی ہوئے گی جنہوں نے گل کی تھی فرمایا بی بی آج او تیرے سامنے آ جان دس تیری کی کفیت ہوئے گی آپ نے فرمایا تن من قربان کر دوا گی او تے میری جن جان ہے او نا دی وجہ دینار آج جو مقام ملے آئے آج جو کچھ بھی ہے وے اونا دی وجہ دینار اس بی بی نے جواب دیتا اللہ اکبر کبیرہ بی بی زینب پاک بولیاں نے آپ نے فرمایا بی بی او جڑی ننی جی شہزادی سی او دیکھ تیرے سامنے زینب کھلوتی ہے فرمایا او جڑا شہزادہ کوتی جھولے دی اندر جنہوں جھولے دین دی رہی ہے جنہوں کھلان دی رہی ہے او وے حسین نیزے دے چڑھ کے اللہ دا قرآن پیا پڑھتا ہے جنہوں یہ گل کی تھی بی بی پاک نے اس سارا منظر ویکھیا کہ دیئے بی بی میرے واسے میں ترلا بھئی کرنیا ایک دفعہ دعا کر دے جاؤ اللہ منور حیاتی دی ضرورت کوئی نہیں منو حیاتی دی ضرورت کوئی نہیں وہ جنہ شہزادیاں میں گودی اندر کھلان دی رہی وہاں آجو کہتی بن کے میرے سامنے آ گئے نے اللہ اکبر کبیرہ بی بی نے چیخ ماری ہے زمین دے ڈگی آپ دی روح پروان کر گی اللہ اکبر کبیرہ اس تو بعد بی بی پاک چل دیا ہویا اے دمشق دے بازاراں دے اندر قافلہ داخل ہویا میں اے جڑا قافلہ چلتا ہویا دمشق دے بازاراں دے اندر اگر یزیدی اپنا اپنا طریقے دینار ہر کوئی یزید دے جتنے بھی سپاہی نے دمشق دے رہن والے لوگ بڑی خوشی منا رہے ہیں کسے نو یہ نہیں پتا یہ آن والا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے شہزادیاں اور شہزادے نے ہیں یہ انہاں دا قافلہ آوے نہیں سارے نو ایک بھی دستا گیا آوے کہ یہ باغیاں دا قافلہ آ رہے آوے اللہ اکبر کبیرہ سارے خوشیاں منا رہے باغیاں دی بغاوت نو کچل دیتا جائے تو پھر خوشیاں تو منام دے نا اس طریقے سے خوشیاں منائیاں جا رہی ہیں میرے امام پاک دا جو قافلہ داخل ہوئے نا دمشق دے اندر تو سارے فوجی خوشیاں پہ منائی جا رہے ہیں اس طرح خوشیاں منائیاں جا رہی ہیں فوجی بھی اپنی خوشیاں دا مظاہرہ کر رہے ہیں انہوں نے اپنے انعام دی لالچ ادھر کوفے دے اندر رہن والے دمشق دے اندر رہن والے لوگ بھی خوشیاں پہ منا دینے وچ تبلے سارے جن یزیدی نے خوشیاں پہ منا دینے میرے امام دا قافلہ جا رہے آوے جدو قافلہ جا رہے آوے وچ تبلے یزیدیاں فوج اندر ویکھن
دیکھن آئے ہر کوئی خاصو تبلے بجائے جا رہے ہیں، خوشیاں منائیاں جا رہی ہیں، ٹھول بجائے جا رہے ہیں، ہر کوئی انہاں باغیاں دا نعوذ باللہ جنہاں نو باغی تصور دیتا گیا انہاں دا قافلہ دیکھن واسطے سارے لوگ حاضر ہو رہے ہیں، باری باری آ رہے ہیں، دیکھ رہے ہیں کہ آئے وہ لوگ اللہ اکبر کبیرہ۔ اس تو بعد پھر کی ہویا میرے امام علی مقام نے قافلہ چلتا جا رہے آوے اے دمشق دے اندر اے شام دے اندر جدوں قافلہ داخل ہویا ملی شام دے اندر اذان شام دی، ملی شام دی اذان شام دے اندر او دسیا پیغام نماز دا، ملی شام دی اذان شام اندر او دسیا پیغام نماز آیا، رویا لال سخی حسین دا مارنا را، جد اذان اندر نانا دا نام آیا، سخی حسین دا لال رویا وے، رون دی وجائے وے جس نام دے نام دے قربانیاں دیتیاں گئیاں نے آج اوہ نام اذانہ دے اندر پھر آ رہے آوے، اوہ نام بلندے اوہ حسین پاک دا نام بلند۔ اللہ اکبر کبیرہ میرے امامی علی مقام آپ دا قافلہ دمشق دے یزید دربار اندر داخل ہویا، یزید دی ہاتھ وچ چھری سی بے ایمان دے، انہیں حضرت امامی علی مقام دے لبا مبارکہ دے ماریا، تھال دے وچ سار مبارک رکھیا پیش کتا گیا، لبا دے جدو ماریا نا مارن تو پاک کہنے لگا بے ایمان اے دنیا دا کمینہ زین العابدین نے دیکھیا ہی جے تیرا باپ بیعت کر لندہ دیا جائے حال ایجا منظر نہ ہوندہ حالات کچھ ہو رہندے۔ میرے امام نے فرمایا دنیا دے کمینیاں ٹھہر جا، تھوڑی دیر گزری اذان آئی، جس وقت اذان آئی نا دوپہر دا ویلا ہے زور دی اذان آئی، جدو اشہد ان محمد عبدہ و رسولہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دا نام بلند ہویا، جدو سرکار دا نام بلند ہویا نا اس وقت یزید نے میرے امام نے للکاریا، میرے امام نے فرمایا اے یزید دس صحیح اے جڑا نام بلند ہو رہا تیرے نانے دا یا میرے نانے دا بھی کہنے لگا نام دے تیرے نانے دا یہ، انہیں کہا پھر بے ایمانہ دیکھ تسی جس نانے دے دین نو تو ختم کرن دی کوشش کیتی ہے وہ اج بھی تو کچلن تو بات ہے اے جڑی تو زہری طور فدا حاصل کیتی ہے تو بچ گئے ہیں، یہ سارا کچھ کرن تے بعد اج بھی میرے نانے دا نام زندہ ہے، تو اج بھی مرد آباد سے کل بھی مرد آباد قیامت تک مرد آباد رہے گا، میرے نانے دا نام اج بھی زندہ ہے اور قیامت تو بعد بھی میرے نانے دا نام زندہ رہ جائے گا۔ تو جس نام نو مٹاؤں دی کوشش کی تھی اللہ اکبر کبیرہ جدوں چھڑی ماری نا صحابی رسول بیچ سے قافلے زندہ اس جڑا قافلہ سامنے بیٹھا یزید دے کھڑے ہو گئے، آپ نے فرمایا دنیا دے کمینیاں تینوں نہیں جانتا یہ او لب نے جنہ لبان دا بوسا مدینے دے تاجدار نے دیا ہے، اللہ دا محبوب نہ لبان چم دے رہنے، کچھ حیاء کر بے ایمانہ ظالمہ کچھ حیاء کر، جدو یہ گل کی تھی نا حالات بدلنے شروع ہو گئے، حالات دن با دن خراب ہو گئے، ہر منٹ سیکنڈ بعد حالات خراب ہوندے نظر آئے۔ نعمان بن بشیر ان دی سرپرستی دے اندر ایک قافلہ روانہ ہویا دوبارہ واپس، انہیں کہا انہوں قافلے نو مدینے روانہ کر دیتا جائے ورنہ اس ساری دنیا میرے ہی مخالف ہو جائے گی، میرے خلاف آ جائے گی، تو اس واسطے حالات خراب ہوں تو پہلے میں انہوں کنٹرول کر لوں۔ کچھ کتاباں دے اندر آندہ کہ مصر دے اندر امام علی مقام دا جامعہ المدینہ ہوتے مدرسہ ہے، وہ دے سامنے ایک قلعہ ہے، اس قلعے دے اندر امام علی مقام دا سار مبارک دا روزہ آج بھی ہوتا ہے۔ کتاباں مختلف ہیں، آپ اپنے روایتہ نے ساریاں دے کچھ کہندے ہیں کربلا دے اندر واپس لیاندا گیا، اتے دفن کیتا گیا، کچھ کہندے نے نہیں، اور اس جگہ دے دمشق دے اندر جتنے بھی نار ساتھی سی امام علی مقام دے سارے دے روزے اتھے بنائے گئے،
اس تو بعد میرے امام دے قافلہ چلتا ہویا دوبارہ کربلا دے وچ آیا. کربلا تو بعد بی بی زینب پاک نے اپنے ویر دے لاشے دے بھی آئیاں دفن کیتا گیا, روزے بنائے گئے. بناؤں تو بعد نعمان بن بشیر ایک قافلہ لے کے روانہ ہویا مدینے نو. جدو مدینے دے اندر داخل ہویا نا میرا امام دا قافلہ لے کے, مدینے دے لوگ جدو لٹیا پٹیا ہویا قافلے نو دیکھیا. بی بی زینب پاک نے جدو مدینہ شریف دے اندر داخل ہون لگیا نا, فرمایا زین العابدین نے کیڑی جگہ وے؟ آپ نے فرمایا پھکھو جان ان مصطفیٰ دا مدینہ آ گیا وے, ان نانا جان دا مدینہ شریف آ گیا وے. جدو اندر داخل ہوئیاں تو لوگاں نے استقبال کیتا لٹے پٹے ہوئے قافلے دا. اس تو بعد اندر گئے, نانا جان دے روزے تے جا کے حاضری پیش کی تھی, سارے دکھڑے سنائے. کہندے نے نانا ویکھ لے تیرے نواسے نے دین دی خاطر ہر شائی قربان کر دیتی. اماں جان دے روزے دے گئے, اماں تیرے بابے دے دین دی خاطر تیرے پتر حسین نے اپنا قافلہ سارے دا سارا قربان کر دیتا, اپنا قربہ قربان کر کے حسین آج ساری حیاتی لے دنیا نو سلام کر کے ٹر گیا وے. اللہ اکبر کبیرہ. بی بی زینب پاک نے اس وقت سارے اندر پیا روزیاں دے حاضری دیتی. دین تو بعد اللہ اکبر کبیرہ. آخر دے میں کوئی پیغام دینا چاہنا, بیلیو آؤ سخی حسین دی سیرت نار پیار کریے. میرے امام نے اے دنیا دے کمہ کاجاں واسے نہیں بلکہ اسلام دی سر بلندی واسے اور قرآن دی عظمت دی خاطر اپنی جان کو قربان کیتا, اپنے بچیاں دی جان کو قربان کیتا, سارا کچھ قربان کیتا. آج اسی اس قرآن تو دور ہو گئے. آج اسی آج اسی اس دین تو دور ہو گئے. آج اسی دین نو کنڈ کر گئے. آج اس اسلام نو جن دے خاطر 72 قربانیاں دیتیاں گئیاں, اس 72 قربانیاں نو اسی بھول گئے کہ انہوں نے کس مقصد واسطے دیتیاں. بیلیو غلام وہی چنگا ہوندہ ہے, اولاد وہی چنگی ہوندی ہے, شاگرد وہی چنگا ہوندہ ہے, مرید بھی وہی چنگا ہوندہ ہے جڑا فرما بردار ہو, جڑا اپنے اسلاف دی سیرت نار پیار کرے, جڑا انہوں نے مشن نار پیار کرے. آج اسی مشن بھول گئے تے صرف سبیلان دے نار پیار کر لیا ہے, سبیلان لگ گئیاں. آج انہوں نے اسی مشن بھول گئے, انہوں نے نام تے لنگر پکا دیتا. مشن بھول گئے, انہوں نے نام تے میلاد بنا لیا, انہوں نے نام تے مجلس کروا لی, انہوں نے نام تے اسی 10-10 15-15 ڈیگاں لوگاں دے اندر بن دیتیاں. مشن سانو یاد ہی نہ رہا. جس نماز پڑھ کے دسیا کہ لوگو میں لنگر واسے جان نہیں دے رہا, اس نماز واسے جان دے رہا, تے سخی حسین دا سجدہ تا قیامت زندہ رہ جائے گا. تے اس نماز وال ساڑا خیال ہی نہیں. قرآن نیزے تے چڑھ چڑھ سنایا کہ اس قرآن سانو المباریاں دے اندر پریاں پریاں نے قرآن دے اندر جا کے تو اسی دیکھو مٹی جم گئی انہاں قرآن دے غلاف دے ہوتے, پر پڑھن والا نظر نہیں آیا. جنہ کسی دنیا دے ایک ٹی وی ہے نا, انہاں کا ٹائم اگر اللہ دے قرآن بھی دے لیے نا تو یقین منو کر دے وچ کدی کوئی جادو ٹونا لڑائی جھگڑا فساد نہ بنے. اسی ٹی ویاں نو تے دنیا دے کماں نو بڑی ترجیح دینے ہیں, پر اللہ دے قرآن تو دور ہو گئے. پر میرے حسین نے نیزے تے چڑھ کے قرآن پڑھ کے سنایا. لوگوں اس قرآن دی خاطر پھر انجدہ قرآن پڑھیا تو پھر سخی سردار بھی بولیا. ایک وری ذرا محبت نہ کو نا سبحان اللہ, ذرا ایک وری گج کے کہو سبحان اللہ. سخی سردار بھی گل کرتا گیا میں آپ نے فرمایا اے قرآن کلام خدا وندی آیا نبی دے اتوں کون بنیا کس ممبر مسلے دے سیج ہوتے تے کسے آرام تے چین بڑے
پر پڑھیا کسے نہیں انج سردار سائیں ہوئے جویں سخی حسین قرآن پڑھیا پر انج کسے نہیں پڑھیا سخی سردار سائیں پر انج کسے نہیں پڑھیا سردار سائیں تے جیویں نیزے دے چڑھ کے حسین پڑھیا پر جیویں انہاں پڑھیا ہوں میں کسے نہیں پڑھیا اللہ اکبر کبیرہ آؤ سجنوں امام عالی مقام نے صرف ایک کوئی وجہ سی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی فرمایا خلافت 30 سال تک پاک اور شفاف رہ گئی یہ ٹھیک رہ گئی حضرت ابو بکر صدیق دا زمانہ آیا خلافت آپ دیکھو حضرت عمر پاک دا زمانہ آیا خلافت آپ دیکھو اور حضرت سیدنا عثمان غنی دا زمانہ آیا خلافت تسلیم بھی کیتا منے آگے حضرت مولا علی پاک اور حضرت مولا علی پاک تو بعد حضرت امام حسن پاک اور حضرت امام حسن پاک تو بعد حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دیکھو لے خلافت پہنچی اس تو بعد آپ نے خلافت تسلیم بھی کیتا اعلیٰ حضرت عظیم البرکتہ شاہ امام احمد رضا تاجدار بریلی دا تاجدار آپ نے میں دکھاؤں واسطے تیاران لیونا نہیں پہنی کول بھئی کتاب الحمدللہ آپ نے فرمایا کہ حضرت امام علی مقام حضرت امام حسین پاک جس وقت سرکار دا وصال مبارک ہویا ہے نا دنیا تو پردہ فرمایا 7 سال 7 مہینے 7 دن آپ دی زندگی مبارک سی تقریباً سمجھ آ رہی نا اور آپ دی سرکار دے وصال مبارک تو بعد جیڑا اے واقعہ کربلا نمودار ہویا ہے یہ 50 سال بعد جا کے ہویا سمجھ آ رہی نا 50 سال بعد یعنی کہ 57 سال دا اس وقت حسین سی یہ تقریباً کوئی وعدہ گھاٹا کوئی سال دا بھی لالو کوئی 6 مہینے دا کوئی مہینے دا ہفتے دیاں دا کوئی اگا پیچھا ہو سکتا ہے سارا تقریباً دا لفظ بولیا عمر تے وچ قید کوئی نہیں وعدہ گھاٹا ہو سکتا ہے کوئی ایڈا مسئلہ بھی نہیں تے اس وقت میرے امام علی مقام نے سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دی خلافت آپ نو منع تسلیم کیتا آپ پورے جوبن وچ سی اس وقت آپ بچے نہیں سی جوان سی اس وقت آپ نے انہاں دی تسلیم کیتا جے تسلیم نہ کیتا ہوندہ منو آج تک کوئی ثابت کرے سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دنار امام علی مقام نے بغاوت دا اعلان کیتا ہوئے بغاوت دا اعلان یزید والی کیتا کیوں یزید شرابی بھی سی ازانی بھی سی ان دے اندر دنیا دا ہر کمینہ پن پایا جاتا ڈانس بھی کرواندہ یہ سارے پیڑے کام ان دنیا موجود سی میرے امام نے باپ دی بیعت نو قبول کر لیا پتر دی بیعت نہیں کی تھی وجہ ہی کوئی سی کہ ان دے اندر یہ سارے پیڑے کام سی حضرت ابو بکر تو سیدنا امیر معاویہ تک ساریاں خلافتہ منیاں کیونکہ یہ سارے تے سارے رسول اللہ دی شریعت دے تابعدار سی اے جڑا اگلا بے ایمان آیا نا یہ رسول اللہ دی دین دا تابعدار نہیں بلکہ رسول اللہ دے دین دا غدار سی شریعت یا دجیاں اڑان والا سی پیغام آیا حسین میری بیعت کر لو آپ نے فرمایا تیرے وغیرہ کمینے دی بیعت حسین پاک ہتھاں میں ہاتھ دیندہ آیا ہے اور تیرے وغیرہ پلیت ہتھاں میں حسین ہاتھ دے دے کدی ہو نہیں سکتا اس واسطے رونا رونے ہیں او لوگو حسین پاک دے نام دی اکھاں وچ آنجو کڈن والے ہو حسین پاک دی محفلاں کراؤن والے ہو او حسین پاک دی مجلس کراؤن والے ہو لنگر ونڈن والے ہو سبیلہ لاؤن والے ہو سنو تو صحیح ذرا یار کدی سوچو تو صحیح اسی انہاں دے نال جس مقصد واسطے حسین جان نہیں دیتی انہوں اسی زندہ کیتی بیٹھے ہاں تو جس مقصد واسطے حسین جان دیتی اسی انہوں پلا کے بیٹھے ہاں
آپ نے فرمایا دنیا دے کسے زانی شرابی دے ہتھاں وچ ہاتھ نہ دے آجے اندے تو مراد کہ اپنا ووٹ جیڑا نا کسے شرابی بے ایمان زانی نو نہ دے آجے جو تو دینا ہوئے اے ویکھیا جے مصطفیٰ دی شریعت دا تابعدار ہے کہ نہیں ہے یہ مصطفیٰ دی شریعت دا تابعدار نہیں بے نمازی ہے گھوڑے نو چاہن والا ہے اہل تشہیر نہ تعلق رکھنا والا یا دنیا دا کوئی بھی اندر گناہ پایا جاندہ ہے پھر بیعت اندے تھج نہ کرے آجے جب قیامت آل دن اندے ناری کھڑے ہوں گے جن دا آسان ساتھ دیتا ہوئے گا چنگے لوگاں دے نار کھڑے ہوں گے تو چنگے لوگاں دے نار حشر ہوئے گا مندیاں نار کھڑے ہوں گے تو مندیاں نار حشر ہوئے گا اس واسے اپنی آخرت نو بہتر کرنے واسے خدارہ حسین پاک دے مشن نار پیار کرو حسین پاک دے نام دے نہ روم دا کمال نہیں یہ آکھو نہ رو لیا تو کبھی جو ہنجو آگے دے بڑی گال ہے بھئی فلانا بڑا عاشق ہے اور بھئی یہ عاشقی نہیں عاشقی اس گال دا نام ہے کہ انہاں دی سیرت قول فیل نار پیار کیتا جائے اللہ کے دعا ہے اللہ پاک سانو عمل دی توفیق عطا فرمائے وما علیہ